السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ احباب گرامی قدر، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال جو علماء کرام علم و فضل اندر میرے نالوں بڑے سن، بحمدہ تعالی نہایت ہی عالمانہ فاضلانہ شاندار علمی خطاب فرما چکے، اور جو میدان خطابت اندر میرے نالوں بہت زیادہ آگے نے حضرت ملتانی حفظہ اللہ اور میرے تو متصل بعد انشاءاللہ خطاب فرمان گے۔ بلا تاخیر اور بلا تمہید اللہ دی توفیق دے نال جو پیغام میں تساں احباب دے پیش خدمت کرنا چاہنا اس کا آغاز کرنا۔ احباب گرامی قدر، نبی علیہ السلام دی عزت اور آپ دی حرمت اور آپ علیہ السلام دے مقام نو اس بندے نے پہچانے ہیں جس نے سیرت دے 3 پہلو اپنی زندگی اندر اپنائے۔ توجہ مرور ہے، نبی علیہ السلام دی عزت، آپ دی حرمت، آپ دی شان اور مقام نو اس نے پہچانے ہیں جس نے رسول پاک علیہ السلام دی سیرت دے 3 پہلو اپنی زندگی اندر اپنائے۔ میں بڑے ہی اختصار دے نال سیرت دے 3 گوشے، سیرت دے 3 پہلو تساں احباب دے سامنے بیان کرنے چاہنا، اور 2 ٹوک الفاظ اندر میں شروع تے ہی یہ وضاحت کر دینی ضروری سمجھنا کہ جس بندے دی زندگی اندر رسول پاک علیہ السلام دی سیرت پاک دے 3 پہلو نہیں، اس نے نبی علیہ السلام نو جانیا نہیں، پہچانیا نہیں، اس دا نبی پاک نہ کوئی تعلق نہیں، آپ دی ولادت، آپ دا میلاد، آپ دی بعثت، آپ دی رسالت اور آپ دی 23 سالہ خدمات دا اس بندے نے کوئی مول یا کوئی قدر نہیں پایا جس دی تربیت سیرت دے 3 پہلوان دے مطابق نہیں۔ آئیے میں بلا تاخیر سب نالوں پہلے پہلو دا تذکرہ کرنا۔ اگر تسی جاگ رہے ہو توجہ تواڈی میرے والے تو درود پاک تو انشاءاللہ مینوں تواڈے ذوق دا پتہ چل جانا ہے۔ مینوں امید ہے انشاءاللہ تسی درود پاک اندر ہرگز بخل نہیں کرو گے۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء امام معصوم میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا سب نالوں اہم پہلو یہ ہے توجہ میرے وال کہ عقیدہ توحید نو اختیار کیتا جائے۔ یہ سیرت دا سب نالوں اہم پہلو ہے۔ نبی کل کائنات علیہ السلام دی 23 سالہ سیرت دا مطالعہ کر کے دیکھ لو،
شرک کرنا تو درکنار، شرک دا ایک شوشہ بھی پیغمبر علیہ السلام دی سیرت نظر نہیں آتا۔ میں تواڈے کول ایک سوال کرنا، رسول پاک علیہ السلام 23 سالہ زندگی دے اندر بیمار بھی ہوئے، زخمی بھی ہوئے، پریشان بھی ہوئے، آپ نو روحانی اور جسمانی ہر طرح دے دکھ بھی پہنچائے گئے، لیکن 23 سالہ دور دے اندر کوئی ایک لمحہ کوئی بھی انسان اور مسلمان قرآن و حدیث چوں اور آپ دی سیرت چوں پیش نہیں کر سکتا کہ نبی علیہ السلام نے اوکھے اور مشکل دے وقت اندر کدی حضرت ابراہیم نو پکاریا ہوئے، یا حضرت آدم نو پکاریا ہوئے، یا حضرت ابراہیم نو پکاریا ہوئے۔ پوری 23 سالہ سیرت پڑھ کے دیکھ لو، پیغمبر علیہ السلام نے اللہ تو علاوہ کسی غیر نو نہیں پکارے۔ سیرت دا اے پہلو بھی اللہ دی توفیق دے نال اسی اپنے سینے دے نال لگا کے بیٹھے ہاں، ذرا مل کے بولیو۔ کئی موقع ایسے ہوندے نے اتھے بندہ چپ رہے تے خیر سل ہے، لیکن جتھے گواہی نوٹ ہو رہی ہوئے نا اتھے خاموش نہیں رہنا چاہیے۔ ذرا مل کے بولو، پیغمبر نے 23 سالہ دور اندر اللہ تو علاوہ کسی مشکل دے اندر اللہ تو علاوہ کسی غیر نو نہیں پکاریا۔ اج دا اہل حدیث بھی کسی غیر نو پکاردا، جڑا پکاردا وہ بے شک چپ رہے، کسی غیر نو پکاردا۔ اسی پیر عبد القادر جیلانی رحمہ اللہ نال پیار کرنے، لیکن اسی یا غوث اعظم مدد دے نعرے نہیں لگاندے، سیدنا علی نال پیار کرنے ہیں، یا علی مدد مشکل کشا دے نعرے نہیں لگاندے۔ اسی نیکوکار لوگاں نال پیار کرنے ہیں، لیکن انہاں کو مدد کیوں نہیں طلب کردے؟ اللہ دے بندو، ساڈی بات تو سنو، ساڈی دعوت تو سنو، ساڈی فکر تو سنو، ساڈا منہج تو سنو، ساڈی حرمت رسول صلی اللہ علیہ وسلم کانفرنس دا مقصد تو سمجھو۔ 23 سالہ دور اندر نبی علیہ السلام نے کسی بڑے تو بڑے نبی دے کولوں بھی مدد طلب نہیں کیتی، اسی بھی اللہ نو چھوڑ کے نہ کسی نبی کولوں مدد طلب کرنے ہیں اور نہ کسی ولی کولوں مدد طلب کرنے۔ پیر عبد القادر جیلانی دے بارے توجہ فرمانا بھئی، اسی انہاں نو اللہ دا ولی مننے ہیں، محدث بغداد مننے ہیں، بڑا احترام کرنے ہیں، لیکن اسی انہاں نو غوث اعظم نہیں مانتے۔ اس دی وجہ کی ہے کہ اللہ دے بندو ساڈا مسلک سمجھو، ساڈا منہج سمجھو۔ اسی تے مسجد دے امام نو بھی نا بغیر دلیل تو اپنا امام نہیں مندے، اسی انہوں مسجد دا امام مننے ہیں جیدی داڑھی سنت دے مطابق ہوئے، شلوار ٹخنیاں تو اوپر ہوئے، آواز ہو دی سونی ہوئے، کردار ہو دا اچھا ہوئے۔ اسی مسجد دے امام نو بغیر دلیل تو امام نہیں منیا۔ علی حجویری رحمت اللہ علیہ نو اسی داتا کیویں من سکنے ہیں؟ پیر عبد القادر جیلانی نو اسی غوث اعظم کیویں من سکنے ہیں؟ انہوں نے غوث کنے بنایا ہے، کدن بنایا ہے، کس تاریخ نو بنایا ہے؟ کوئی قرآن دی آیت پڑھو، کوئی حدیث پڑھو، کوئی صحابی دا قول پڑھو۔ لوگ آندے نے جی وہ تو نبی علیہ السلام تو بعد آئے نے تے قرآن و حدیث دلیل کیویں ہونی چاہیے دی ہے؟ اسی آنے حضرت امام مہدی انہاں تو بھی بعد آن گے، لیکن انہاں دا ذکر پیغمبر دیاں صحیح احادیث اندر موجود ہے۔ حضرت عیسیٰ حضرت پیر عبد القادر جیلانی تو بعد آن گے، لیکن انہاں دا تذکرہ احادیث اندر موجود ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے کہ ہر صدی دی اندر ایک مجدد پیدا ہوئے گا، ایدہ تذکرہ حدیث اندر موجود ہے۔ حضرت پیر عبد القادر جیلانی رحمہ اللہ نو غوث اعظم کس نے بنایا ہے؟ علی حجویری رحمہ اللہ نو داتا کس نے بنایا ہے؟ بابا فرید نو گنج شکر کس نے بنایا ہے؟ تو احباب گرامی قدر ایک دعوت فکر ہے، توجہ فرمانا بڑی معذرت دے نال۔ ساڈا منہج ساڈا مسلک بڑا صاف ستھرا ہے۔ اگر سانو منانا ہے کوئی قرآن دی آیت پڑھو، کوئی حدیث پاک پڑھو کہ نبی علیہ السلام نے فرمایا ہے کہ میرے تو بعد کوئی غوث ہوئے گا، کوئی کتب ہوئے گا، کوئی ابدال ہوئے گا، کوئی گنج شکر ہوئے گا، کوئی گنج بخش ہوئے گا۔ نبی علیہ السلام نے 23 سالہ دور اندر اللہ دی عزت دی قسم، اگر کوئی اللہ تو علاوہ غوث اعظم ہوندا تو اللہ دے پیغمبر ہوندے، ابو بکر صدیق ہوندے، سیدنا علی المرتضیٰ ہوندے، سیدنا عمر ہوندے، سیدنا عثمان ہوندے۔ اگر اے لوگ غوث اعظم نہیں، گنج شکر نہیں، گنج بخش نہیں، اگر اے لوگ غریب نواز نہیں، لج پال نہیں، مشکل کشا نہیں، تو قیامت تک کوئی بھی اللہ دا پیارا ولی ان القاب دا حقدار نہیں۔
23 साला दौर सीरत पढ़ के देख लो यार, है रोज़ रोज़ दे झगड़े मुकाओ। अगर तवज्जो मेरे वाल करियो इंशाअल्लाह। मैं जल्दी बात ख़त्म करनी चाहना, लेकिन ज़रूरी बातें तुहाडे पेशे खिदमत करन दा इरादा है। 23 साला दौर के अंदर कदी नबी अलैहिस्सलाम ने नहीं किया या अल्लाह मैनू हज़रत इब्राहिम की तफैल सेहत दे दे, हज़रत नूह के सदके अल्लाह मैनू फतह दे दे, हज़रत आदम के सदके अल्लाह मेरा यह मसला हल कर दे। सदके तफैल यूं चूंके चनाचे, भाई ये दीन नहीं है, शरीयत नहीं है। दूसरी बात, रसूल पाक अलैहिस्सलाम दे बेटे भी फौत होए, आप अलैहिस्सलाम दियां बेटियां भी फौत हुई, आप अलैहिस्सलाम दे सहाबा भी फौत होए, आप अलैहिस्सलाम दे सहाबा शहीद भी होए, और आप दे बड़े प्यारे चचा हज़रत हमज़ा इब्न अब्दुल मुत्तलिब अल हाशमी रज़ी अल्लाह तआला उन्होंने ओहद दे मैदान अंदर शहीद कर दिता गया। लो जी, ईमानदारी ना बोलिया जे, चुप ना रहा जे, मैं तुहाडी गवाही सुननी चाहना। पूरा दीन पढ़ लो, पैगंबर दी पूरी 30-23 साला सीरत पढ़ लो। नबी अलैहिस्सलाम ने अपने किसी भी बेटे की कबर नूं पुख्ता बनाया? जिन्ना मजमा है ना उन्नी आवाज़ नहीं, मैनूं उन्नी आवाज़ चाहिए। किसी बेटी की कबर ते दरबार बनाया? आंदे जी असीं बाबे होना की कबर ते दरबार बनाने हैं निशानी के तौर पर, यादगिरी के तौर पर। भाई लोगो, किला कालर दे बासियों इर्दा गिरद आने वालों सुनो, अगर निशानी ते यादगिरी के तौर पर किसी कबर नूं पुख्ता बनाना हुंदा या किसी कबर ते दरबार बनाना हुंदा ते नबी अलैहिस्सलाम अपने प्यारे चाचा हज़रत हमज़ा बिन अब्दुल मुत्तलिब की कबर नूं जरूर पुख्ता बनाते। 23 साला दौर अंदर नबी पाक अलैहिस्सलाम ने किसी कबर नूं पुख्ता नहीं बनाया, कोई दरबार मज़ार नहीं बनाया। एक काम नबी पाक अलैहिस्सलाम ने भी नहीं किया। तो जरा गूंज पा दियो, मिल के बोलो असी भी अल्हम्दुलिल्लाह। असी कबरां दी कमाई नहीं खांदे बई, जे साडा कसूर है तो क़यामत तक साडा कसूर रहेगा। जे ये जुर्म है तो असी करते रहांगे। असी कबरां नूं फैक्ट्री नहीं बनाते, असी कबरां दी कमाई नहीं खांदे, असी कबरां ते मजावर बन के नहीं बैठते, असी कबरां ते नजरों न्यास नहीं देंदे, असी कबरां ते चढ़ावे नहीं चाढ़ते। सानू पैगंबर दी सीरत चो कुछ नहीं मिलिया, पैगंबर अलैहिस्सलाम दी सीरत दी रहनुमाई नहीं। न 23 साला सीरत दी अंदर मेरे पैगंबर ने अल्लाह तो इलावा किसी नू पुकारे है। न 23 साला सीरत दी अंदर मेरे पैगंबर अलैहिस्सलात वस्सलाम ने अपने किसी बेटे, किसी बेटी, किसी अजीज रिश्तेदार, सहाबी प्यारे दी कबर नू पुख्ता बनाया है। सीरत दे दोनों पहलू अहले हदीस बेहमदे ही ताला अपने सीने दे नाल लगा के बैठा है। और आइए जिहड़ी मैं तीसरी बात करनी चाहना, जरा रौनक पैदा करो। हाँ, बड़ी सोहनी तुसी माशाअल्लाह महफिल सजाई है। मैं चाहना एक बारी बहार पैदा हो जाए। जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने 23 साला दौर अंदर, मैं समझना प्रोग्राम मस्जिदां च भी होने चाहिए ने, ध्यान करियो, मस्जिदां च भी होने चाहिए ने। लेकिन अगर मैनू पुछो ना, मैं कहना जेड़े प्रोग्राम है डेरियां ते हुंदे ने, हवेलियां च हुंदे ने, प्लाटां च हुंदे ने, स्कूलां च हुंदे ने, मैरिज हालां च हुंदे ने, इन्हां दा फायदा ज़्यादा हुंदा है। वजह पता की है? सारे मुसलमान भाई आ जाते ने, गौर फिक्र करने का मौका मिल जाता है, दलाइल ते गौर करना चाहिए, मसाइल ते गौर करना चाहिए। तीसरी गल मैं जिहड़ी करनी चाहना, सहाबा जख्मी भी होए, सहाबा मकरूज भी होए, सहाबा बीमार भी होए, सहाबा परेशान भी होए, तो सहाबा अपनियां तकलीफां ते दुख लैके नबी अलैहिस्सलाम दी खिदमत के अंदर हाज़र भी होए। मैनू ईमानदार ना दसियो बई, ते सच बोलियो, नबी अलैहिस्सलाम ने 23 साला दौर अंदर अपने किसी भी परेशान सहाबी नू कदी कोई धागा पढ़ के दिता? सारे क्यों नहीं बोलते? कोई मसला बनना है तो मेरे नाल बनना है, तुहाडे नाल नहीं बनना। जुरत नाल जे तुसीं समझ दिओ दिता तो कोई खड़ा हो जाए अपनी कुर्सी तो, ते जे हक समझ दिओ तो मेरे तक तो कम से कम तुहाडी आवाज़ आए ना। 23 साला सीरत दी अंदर, मक्की दौर अंदर, मदनी दौर अंदर सहाबा बीमार भी हुए, सहाबा जख्मी भी हुए, सहाबा मकरूज भी हुए, सहाबा पे मसाइल भी आए, सहाबा पे मसाइब भी आए, सहाबा बड़े बड़े कठिन मोड़ से गुजरे। गूंज पा दियो, पैगंबर अलैहिस्सलाम को जो सहाबा दुख लैके आंदे सन, नबी पाक ने किसी सहाबी नू कदी कोई धागा पढ़ के दिता? सारे बोलो, कोई छल्ला पढ़ के दिता? कोई कड़ा पढ़ के दिता? कोई तवीज़ लिख के दिता? अज अल्लाह दे फजल दे नाल
اہل حدیث دا جرم ہے وے تانوں دھاگیاں دی سپرد نہیں کیتا، اہل حدیث دا جرم ہے وے تانوں کڑیاں دی سپرد نہیں کیتا، اہل حدیث دا جرم ہے وے تانوں قبر دی پوجا تو بچایا، اہل حدیث دا جرم ہے وے اسی غیر اللہ دی عبادت تو بچایا۔ 23 سالہ دور اندر کوئی چھلا نہیں، کوئی کڑا نہیں، کوئی دھاگا نہیں، نبی علیہ السلام نے کوئی اس طرح دا معاملہ صحابہ کرام دے نال نہیں کیتا۔ تو احباب گرامی قدر جو کم نبی پاک علیہ السلام نے نہیں کیتا الحمدللہ اسی بھی کر دے، پھر سانو حق ہے نا اسی حرمت رسول صلی اللہ علیہ وسلم کانفرنس کروائیے، کیونکہ اسی پیغمبر دی حرمت دا خیال کیتا ہے۔ اور سیرت دا سب نالو اہم پہلو عقیدہ توحید یار لوگاں نے بڑا ستایا ہے۔ کیڑا تن ہے جڑا مینوں نہیں دتا گیا، کیڑی پریشانی تے کیڑا سخت بول ہے جڑا میرے تے نہیں بولیا گیا، مینوں گستاخ رسول بھی کیا گیا ہے، گستاخ اولیاء بھی کیا گیا ہے، بہت کچھ کیا گیا ہے، لیکن اللہ دی توفیق دے نال اسی سب کچھ برداشت کر رہے ہیں۔ لیکن پیغمبر دی سیرت دا سب تو پہلا پہلو عقیدہ توحید اپنا کے بیٹھے ہیں۔ ان تسی میرے کو سوال کرو گے حضرت نبی علیہ السلام نے دھاگا بھی نہیں کو پڑھ کے دیتا، قبر تے بھی نہیں کوئی نبی علیہ السلام نے کوئی سجدہ کیتا، نظر و نیاز دعائی، نبی علیہ السلام نے غیر کو مدد بھی نہیں منگی، تے نبی علیہ السلام کر دے کی سن؟ مشکل ویلے پیغمبر دی سیرت کی ہے اور مصیبت ویلے نبی علیہ السلام دی سیرت کی ہے۔ لو میں اللہ دے فضل دے نال چند دلائل سیرت جو تواڈے پیشے خدمت کر کے سیرت دا سب تو پہلا پہلو نمایاں کرنا چاہنا۔ مشرق دا نبی پاک نہ کوئی تعلق نہیں، لیراں تصویراں فقیراں دھاگیاں چھلیاں کڑیاں درباراں مزاراں دی پوجا کرنے والا او دا پیغمبر دے میلاد نہ کوئی تعلق نہیں، پیغمبر دی حرمت نہ کوئی تعلق نہیں۔ اگر وہ پیغمبر دی عزت نو سمجھدا غیر نو سجدہ نہ کردا، اگر وہ آیت الکرسی دی عزت نو سمجھدا اپنے آپ نو دھاگے دی سپرد نہ کردا، اگر وہ معوذتین دی قدر جاندا اپنے گھٹ تے پتل دے لوہے دے کڑے نہ پہندا۔ الحمدللہ اسی قرآن دی حرمت نو بھی سمجھے ہے اور صاحب قرآن دی حرمت نو بھی سمجھے ہے۔ جو انداز پیغمبر دی سیرت چو ملے ہے وہی انداز تواڈے سامنے بیان کیتا ہے۔ لوگو میری ذات اندر ہزاراں عیب ہو سکتے نے، میرے عزت معاب عرفان صاحب انہاں دے رفقا پوری انتظامیہ مہماناں نے گرامی قدر انہاں دی ذات اندر ہزاراں عیب ہو سکتے نے، لیکن میں تانوں مبارکباد پیش کرنا باوضو بیٹھا اللہ دی عزت دی قسم اٹھا کے آنا۔ لوگو اسی دین دے نام تے دکانداری نہیں جے کر دے، اسی دین دے نام تے پیسے نہیں جے بٹور دے۔ میں تواڈے کوئی گل پوچھنا، میں جو کالے رنگ دے 50 دھاگے رکھ لاں، 50 دھاگے میں لال رنگ دے رکھ لاں تے پھوک مار کے دئی جاواں، ایماندار نے دسو مینوں پھوک مارنی آؤندی ہے کہ نہیں؟ ہولی بولیو، ہولی پھوک مارنی آؤندی ہے کہ نہیں؟ اچھا ایک دھاگے دا میں ریٹ 50 روپیے بھی رکھاں تے کالے دھاگے 50 ہون تے 50 لال ہون، 100 دھاگے دیہڑی دے 100 دھاگے جان، ایک دھاگے دا 50 روپیے میں لیندا رہاں، دیہڑی لگدی ہے کہ نہیں؟ کہ سانوں کھیر نہیں لنگدی، سانوں حلوے نہیں لنگدے، سانوں نظر و نیاز نہیں لینی آؤندی، مزاح کرنا میرا مزاج نہیں، ہنسانا میرا مزاج نہیں۔ لوگو کلیجہ سکڑدا ہے، اللہ دی قسمیں کلیجہ منہ نو آوندا ہے کہ نبی پاک دی امت رل گئی۔ کوئی لیراں دی پوجا کردا ہے، کوئی صبح اٹھ کے تصویراں دی پوجا کردا ہے، کوئی کہندا ہے فلاں بابے دی وجہ تو مینوں روٹی ملدی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ پیغمبر علیہ السلام دی سیرت دا پہلو سب تو اہم پہلو عقیدہ توحید ہے۔ ہن تسی کہو گے مشکل ویلے پیغمبر نے کی کیتا ہے؟ لو میں 3-4 باتاں بیان کر کے نا سیرت دا دوسرا پہلو بھی بیان کرنا۔ سونے دا نام آئے نا بار بار میں تانوں کہندا چنگا نہیں لگدا، آپ تے درود شریف پڑھدے رہیا کرو۔ ویسے بھی تانوں پتہ ہے نا باہرلی دنیا پتہ کی آندی ہے کہ وہابی آندے نے درود نہ پڑھو، وہابی کی آندے نے درود نہ، اسی کیا سی درود نہ کھڑو، اسی کی کیا ہی درود نہ، بولو بولو کی کیا ہی درود نہ، او پڑھو کھڑو پڑھو کھڑو وزن ایک ہے نا، وہ ساڈا کھڑو انہوں نے پڑھو بڑھاتا ہے۔ اسی کیا ہی حجریاں جو بہ کے دھیان میرے وال کریو، سیانے بندے بیٹھے ہو،
اسی کیا سی حجریاں چ بہ کے جہو جہا بھی درود کھڑو گے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان چوں نکلن والے الفاظ دا مقابلہ ہو سکدا؟ اور جس پیغمبر دے لعاب اندر شفا ہے، جس پیغمبر دے بال اندر شفا ہے، میں صحیح البخاری اندر پڑھیا ہے، بلوغ المرام اندر پڑھیا ہے، توجہ میرے بال، مدینے چ لوگ بیمار ہو جاندے نا، ام سلمہ رضی اللہ تعالی عنہا انہاں دے کول پیغمبر علیہ السلام دے چند بال مبارک سن، موئے مبارک سن، سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ ام المومنین پانی دے اندر نا گلاس دے اندر نبی پاک دے بال مبارک نو ڈبو دیندیاں تے مریض نو پانی پلا دیتا جاندا، اللہ اپنی رحمت تے نبی علیہ الصلوۃ والسلام دے موئے مبارک دی برکت دی وجہ تو اس بیمار نو شفا عطا فرما دیندے۔ یار جس پیغمبر دے لعاب اندر شفا ہے، جس پیغمبر دے بال اندر شفا ہے، جس پیغمبر دے پسینے اندر خوشبو ہے، اس پیغمبر نے امت نو جڑے اذکار دیتے نے، جڑیاں دعاواں دتیاں نے، جڑے وظائف دیتے نے، انہاں اندر کتنی طاقت قوت تے حلاوت ہو سکتی ہے۔ لو جی سونے دا نام آئے نا، ایک باری ذرا بیدار ہو کے محبت دے نال درود پاک پڑھنا۔ پیغمبر دا مشکل دے ویلے پیغمبر دا طریقہ کی ہے، پیغمبر دی سیرت کی ہے، سنیے ذرا اللہ دی پاک کلام۔ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، سنو لوگو جو میں پیغام دینا چاہنا حرمت رسول علیہ السلام سننے والوں، جس بندے دی زندگی دی اندر پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت دے تین پہلو نہیں، اس پیغمبر دا نبی علیہ الصلوۃ والسلام دے نال کوئی تعلق نہیں، اس بندے دا نبی علیہ الصلوۃ والسلام دے نال کوئی رشتہ ناتا نہیں، اس پیغمبر دا نبی علیہ الصلوۃ والسلام دے نال کسی قسم دا کوئی تعلق نہیں۔ سنیے جڑا میں سیرت دا سب نالوں پہلا پہلو بیان کرنا چاہنا، فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اے لوگو نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت تواڈے لئی بہترین نمونہ ہے۔ سنو اے لوگو قلعہ کالر دے باسیوں تے اردا گرد آنے والوں، نہ میرے پیغمبر نے کوئی دربار بنایا، نہ میرے پیغمبر نے کسی دے واسطے وسیلے نہ منگیا ہے، نہ میرے پیغمبر نے کسی نو تاگا دے کوئی چھلا دے کڑا پڑھ کے دیتا ہے۔ مشکل دی اندر نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت کی ہے، کردار کی ہے۔ میں صحیح البخاری دی اندر ایک واقعہ پڑھے ہیں تو جو میرے وال پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ دے نال ایک سفر تے جا رہے ہیں، نبی علیہ الصلوۃ والسلام نے احرام دا ارادہ کیتا ہے، نیند دا ارادہ کیتا ہے، انج پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی تلوار پھاگ جڑی ہے درخت تے لٹکا دیتی۔ میرے پیغمبر اس درخت دے سائے تلے اگوشے نیند اندر چلے گئے۔ میرے پیغمبر آرام فرما رہے ہیں، ایک لعنتی بے ایمان زندگی کا ہے، میرے پیغمبر دا دشمن آیا ہے، انہیں اپنے گندے ہاتھ دے اندر نبی علیہ السلام دی پاکیزہ تلوار پکڑی ہے، انج تلوار تان کے تے نبی علیہ السلام نو کہندا ہے میں یمنعو کا منی، دسو میری تلوار دے وار تو تانوں کون بچائے گا؟ قلعہ کالر دے باسیوں تے اردا گرد آنے والوں، چند انچ دا فاصلہ ہے تے پیغمبر علیہ السلام تے تلوار تان کے کھڑا ہے۔ نبی علیہ السلام نے اے نہیں کیا مینوں تیرے وار تو فلانا جن بچائے گا، فلانی پری بچائے گی، اے نہیں کیا مینوں جبریل بچائے گا، اے نہیں کیا میں حضرت ابراہیم دے صدقے بچ جاواں گا، اے نہیں کیا میں حضرت نوح دی طفیل بچ جاواں گا، اے نہیں کیا میں حضرت عیسیٰ دے موسیٰ دے واسطے نہ بچ جاواں گا۔ جڑا جواب نبی پاک نے دیتا ہے، اے حرمت رسول اندر میں پیغام دینا چاہنا، نبی علیہ الصلوۃ والسلام نے پورے یقین نہ کیا ہے تیری تلوار تو پتہ مینوں کون بچائے گا۔ پیغمبر علیہ السلام نے پوری جرت دے نال بآواز بلند فرمایا، آپ نے فرمایا اللہ تیری
تلوار دے وار تو جو مینوں بچائے گا تے اللہ بچائے گا، میرا اللہ بچائے گا۔ حرمت رسول سننے والوں، اتنے یقین تے اتنی محبت اخلاص نال پیغمبر نے اللہ اپنی زبان چو بولے ہے، دشمن دا ہاتھ لرز گیا تے تلوار زمین تے گر گئی ہے، اللہ دا واسطہ دے کے گئی نا، بڑی تو بڑی پریشانی تے مصیبت آ جائے، کیوں تو خیراں دی پوجا کرنا ہے، کیوں تو خیراں نو پکارنا ہے، کیوں تو بابیاں نو اللہ دا شریک کرنا ہے؟ میرے اٹے پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ہر مصیبت پریشانی دے اندر اللہ نو پکارے ہے۔ توجہ میرے وال اور میرے میرو حرمت رسول سننے والوں، اگر اے تاگے کام کر دے، اگر اے چھلے دے کڑے کام کر دے تے کم از کم نبی علیہ الصلوۃ والسلام اے بدری مجاہداں دے گڈ تے کوئی نہ کوئی دھاگا تے ضرور بن دے، انہاں دی تلوار دے نال کوئی نہ کوئی دھاگا تے ضرور بن دے۔ اگر اے چھلے کڑے کام کر دے تے پیغمبر کسے دیابی دے گڈ تے کوئی نہ کوئی چھلا کڑا دے ضرور پاندے۔ بدر دا موقع صحابہ کرام کو تلواراں بھی نہیں، گھوڑے بھی نہیں، نبی علیہ الصلوۃ والسلام تے کتنا کٹھن موقع تے موڑ آیا ہے۔ پیغمبر علیہ السلام ایک خیمے دے اندر اللہ وال متوجہ ہو گئے، آپ نے فرمایا اللہم ان تہلک ہذہ العصابہ لن تبد بعد، اے میرے اللہ اگر مٹھی پر لوگ بھی نہ رہے تے تیری زمین تے کوئی توحید دا نام لین والا باقی نہیں رہے گا۔ اے حرمت رسول سننے والو، جیڑا جملہ پیغمبر نے آج سو تقریباً 1400 سال پہلے بولے ہے، اوہی میں جملہ تواڈے اچ اس پروگرام اندر بولن لگا، لوگاں دے تانیاں تو پریشان نہ ہویا جے، غربتاں دی وجہ تو پریشان نہ ہویا جے، لوگاں دیاں مخالفتاں دی وجہ تو پریشان نہ ہویا جے، جے تسی زمین تے نہ رہے تے اللہ دی توحید دا نام لین والا کوئی نہیں رہے گا۔ توحید زندہ ہے تہاڈی وجہ تو، سنت زندہ ہے تہاڈی وجہ تو، نبی دا مشن تے دین زندہ ہے تہاڈی وجہ تو، ورنہ لوگاں نو عید دے نام تے، جشن دے نام تے شرک پلایا جا رہا ہے، بدعات پلائیاں جا رہی نے، اور گلیاں بازاراں کے جنہاں دے بارے پیغمبر نے فرمایا ہے ایک کائنات دیاں بدترین جگہ نے، لوگاں دا کروڑ روپیہ گلیاں دی نظر کیتا جا رہا ہے، بازاراں دی نظر کیتا جا رہا ہے۔ اے حرمت رسول سننے والو، پیغمبر علیہ السلام گلیاں سجان نہیں آئے، سنوارن نہیں آئے، پیغمبر تے ساڈے سینیاں دے اندر توحید دی شمع روشن کرن آئے نے، اللہ دی توحید دے جھنڈے گڈن واسطے آئے نے۔ باہر صورت دیکھ لو بدر دے موقع تے میرے پیغمبر نے اللہ نو پکارے ہے، تے میں تانوں ایک اور روایت سنانی چاہنا، سیدنا علی المرتضیٰ بیان کر دے نے، جنگ بدر دا موقع ہے، جنگ کر دیا میرے دل دی اندر خیال آیا ہے نبی علیہ الصلوۃ والسلام دا میں پتہ کراں کتے میرے پیغمبر دشمن دے گھیرے اندر نہ آ گئے ہون، کتے دشمن نو میرے پیغمبر نو پریشان نہ کیتا ہوئے۔ آندے نے لبدا جدوں میں نبی علیہ الصلوۃ والسلام دے کول آیا، میں کی ویکھیا اللہ دے نبی میدان بدر دے اندر سجدے پے نے، تے سجدے پہ کے نبی پاک کہہ رہے نے، ایک ہی جملہ بار بار پڑھ دے جا رہے نے، نبی علیہ السلام فرماندے نے یا حیو یا قیوم یا حیو یا قیوم یا حیو یا قیوم۔ سیدنا علی فرماندے نے میں بڑی دیر کھڑا رہا، نبی پاک سجدے پہ کے آئی جملہ پڑھ دے رہے نے، آندے نے پھر میں دشمن دے مقابلے تے چلا گیا، پھر تھوڑی دیر تو بعد میرے دل چ رگ پریا گیا، علی اپنے نبی پاک دا پتہ دے کر تیرے نبی پاک دی کی حالت ہے۔ اننے رجا تو پھر میں لوٹیا واپس پلٹیا، اسی جگہ تے میں آیا تے ویکھیا نبی علیہ الصلوۃ والسلام اسی جگہ دے سجدے پے نے، تے یا حیو یا قیوم ہی پڑھ دے جا رہے نے، تیسری مرتبہ آیا پھر بھی پڑھ دے جا رہے نے۔ یار تیرے گھر دے اندر باپ بھی بیمار ہوئے گا، تیرے گھر چ والدہ بھی کدی بیمار ہوئے گی، کدی کوئی بیٹی نو بھی دکھ آ سکدا ہے۔ حرمت رسول سننے والوں ساڈا پیغام ہے جے سجدے پہ کے پڑھیا کرو یا حیو یا قیوم یا حیو یا قیوم۔ میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بیٹی فاطمہ نو فرمایا، فاطمہ اگر کوئی تیرے تے پریشانی آ جائے تے بے قراری دیاں کڑیاں چ پڑھیا کر یا حیو یا قیوم برحمتک استغیث یا حیو یا قیوم برحمتک استغیث۔ لوگو کوئی نہیں جے بدل لے کے آوندا، کوئی نہیں جے نیری لے کے آوندا، کوئی نہیں جے بارشاں برساندا، اے ساریاں قوتاں دے اختیار اللہ
دے کول نے توجہ میرے وال صحیح ابن حبان دی میں کروائے سنانی چاہنا مدینے دے اندر قحط آ گیا بارش نہیں آ رہی نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نو فرمایا اے میرے صحابہ میرا ممبر جیڑا ہے کھلے میدان اندر لے جاؤ صحابہ نبی علیہ الصلوۃ والسلام دا ممبر کھلے میدان اندر لے گئے پیغمبر نے صحابہ دے نال ایک دن دا وعدہ کر لیا ہے اسی دن نبی علیہ الصلوۃ والسلام اپنے ممبر دے جلوہ فروز ہوئے آپ نے فرمایا صحابہ تسی مینوں آکھیا کہ بارش نہیں ہو رہی ان اللہ امرکم ان تدعوا تواڈے اللہ نے تے تانوں حکم دیتا ہے کوئی بھی پریشانی آئے مینوں سچے دلوں پکاریا کرو میں تواڈیاں پکاراں قبول کر لینا وا نبی علیہ السلام دی سیرت دا پہلا پہلو جے عقیدہ توحید قبراں دی پوجا نہیں چھلیاں کڑیاں تاکیاں دی پوجا نہیں اللہ تو علاوہ غیراں نو مشکل کشا حاجت روا تے غوث اعظم کہنا نہیں نبی علیہ الصلوۃ والسلام نے پھر خطبہ ارشاد فرمایا جڑے جملے نبی علیہ السلام نے پڑھے نے میں تانوں ذرا بول کے سنانا نبی پاک نے فرمایا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین لا الہ الا اللہ یفعل ما یرید اللہم انکا انت اللہ لا الہ الا انت انت الغنیو توجہ میرے بال انت الغنیو انت الغنیو انت الغنیو ونحن الفقراء نبی پاک نے فرمایا اللہ مرضیاں دے مالک کو جدوں چاہندے ہو بارشاں پاندے ہو جدوں چاہندے ہو بارشاں ڈک دیندے ہو انت الغنی اللہ داتا تو ہے انت الغنی مشکل کشا تو ہے انت الغنی بارشاں دین والا تو ہے انت الغنی تے اللہ سونیا رحمتاں برسان والا تو ہے ونحن الفقراء میں تیرے دردہ فقیر نبی بھی کھلے میدان جا گیا میرا ابو بکر فقیر بھی آ گیا ہے میرا عمر فقیر بھی آ گیا ہے کوئی پیر دستگیر نہیں جائے سارے پیر اللہ دے درد فقیر نے جے صحابہ اللہ دے درد فقیر نے جے انبیاء اللہ دے درد فقیر نے تے کنہ دستگیراں دی گل کرنا ہے کنہ دیاں دھمکیاں دینا ہے کنہ دے بارے کہنا تواڈیاں لتاں توڑ دین گے کنہ دے بارے کہنا تواڈے مال ڈنگر مار دین گے حرمت رسول سننے والو اگر کوئی تانوں دھمکی دے کہ میرا فلانا بابا تانوں آ نقصان کرے گا اگوں ایک ہی گل کہنی ہے لا حول ولا قوت الا باللہ کوئی چینجنگ تو میری زندگی جو پیدا نہیں کر سکتا کوئی دکھ تو مینوں لا حولا دا من ہے نو چینجنگ کوئی تبدیلی نہیں تو کر سکتا میری زندگی اندر ہر حرکت و نقل دا مالک میرا اللہ ہے لوگو میں نبی علیہ السلام دی سیرت دے تین پہلو تانوں سنانے چاہنا پہلا پہلو میں مکمل کر دیتا ہے مشرک دا نبی پاک نہ کوئی تعلق نہیں جے غیراں نو پکارن والے دا نبی پاک نہ کوئی تعلق نہیں جے غیراں نو ہمنے چکن والے دا نبی پاک نہ کوئی تعلق نہیں نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا سب نالوں پہلا پہلو میں بیان کیتا ہے آؤ لوگوں میں دوسرا پہلو بیان کرا ویسے ماشاءاللہ نا تسی جڑے جذبے تے محبت نال آئے ہو نا لو جی جے تسی چاہندے ہو نا کئی بندے بھی مینوں ٹیلی فون کر کے آندے نے شیخ صاحب کوئی راز دی گل کرے جے کوئی وظیفہ بھی دسیا جے لو جی 100 گز رسا تے سرے تے گنڈ اے تہاڈا شوق ویکھ کے تانوں ایک میں تحفہ دینا چاہنا اے باہروں جان لگے نا اذکار کارڈ لے جیا جے اے نبی پاک دیاں دسیاں دعاواں جے صبح دے ٹائم صبح دے اذکار پڑھو شام دے ٹائم شام دے اذکار پڑھو صبح دے ٹائم صبح دیاں دعاواں پڑھو شام دے ٹائم شام دیاں دعاواں پڑھو اوے اللہ دے بندو اس حرمت رسول کانفرنس دا ایک مقصد ہے علماء نو بلان دا ایک
مقصد ہے. اللہ دی قسم ایک سنجیدہ پیغام ہے. اے صبح دے ٹائم صبح دیاں دعاواں پڑھیا کر. تفصیلی بیان انشاءاللہ اس موضوع تے پھر میں کسی وقت کراں گا, لیکن میں سرے دستے نو پیغام دینا چاہنا. اگر تو چاہنا ہے نا آئیاں آفتاں ٹل جان, آئیاں مصیبتاں ٹل جان, اللہ رحمتاں برکتاں دے دروازے کھول دے. نبی پاک فرماندے نے صبح شام دی اذکار پابندی نہ پڑھنا تہاڈا کام ہے, خوشیاں تے برکتاں دے سارے دروازے کھول دینا میرے رب العالمین دا کام ہے. ساڈے بچیاں نے ایف اے کر لیا, بی اے کر لیا, ایم اے کر لیا, لیکن ساڈیاں جوان بچیاں صبح دے اذکار نہیں پڑھ دیاں. ساڈے جوان بچے صبح دے اذکار نہیں پڑھ دے. اینو پیڑی عادت پہ گئی ہے تویزاں وال جام دی, کو بدل شاہ کو فلانا عمل کوئی فلاں. لوگو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت تے زندگی نو کافی سمجھو. فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. آئیے میں سیرت دا جڑا دوسرا پہلو بیان کرنا چاہنا. حرمت رسول سننے والو, جے میں مشرک دا نبی پاک نہ کوئی تعلق نہیں جے. اللہ دی قسم جے میں باوضو بیٹھا تواڈے نہ گل کر رہا, سنگ دل بندے دا نبی پاک نہ کوئی تعلق نہیں جے. بے رحم بندے دا نبی پاک نہ کوئی تعلق نہیں جے. جے رسول پاک دی شفاعت تے حوض لینا چاہندے جے, رحم دل انسان بن جاؤ, نرم دل انسان بن جاؤ. میں نہ مانوں, میں نہ مانوں, میں نہ مانوں. سنگ دل بندے دا نبی پاک نہ کوئی تعلق نہیں. میں شرابیاں دی گل نہیں کردا, میں زانیاں دی گل نہیں کردا, میں جواریاں دی گل نہیں کردا. بڑے بڑے نمازی سنگ دل ہو گئے, بڑے بڑے نمازی بے رحم ہو گئے. روزانہ اپنی بیوی نو گھر دے اندر قد دے تانے دیندا, رنگ دے تانے دیندا, جہیز دے تانے دیندا, غربتاں دے تانے دیندا. ایڈا سنگ دل ہے کہ سکی بھین دا حق مار کے بیٹھا ہے. اچھا اینو کہیے نا بھین دا حق نہیں دیندا, آندا مولوی صاحب دی شادی نہیں کیتی, یہ نکاح نہیں کیتا, یہ جیب نہیں دیتا. اور جاؤ اپنے علاقے دے مفتیاں نو جا کے مسئلہ پوچھو, اپنی بھین نو لکھاں کروڑاں دا جیب دے دے پھر بھی جائیداد معاف نہیں ہو, وراثت چو حق معاف نہیں ہو. یہ نالوں زیادہ سنگ دل کیڑا ہے جڑا سکی بھین دا حق مار کے بیٹھا ہے؟ یہ نالوں زیادہ سنگ دل باپ کیڑا ہے جڑا مرن تو پہلے اپنے بچیاں نو عدالت جا کے اپنی ساری زمین بچیاں دے نام کر دیندا ہے تاکہ کل نو تھیاں کتے وراثت دا مطالبہ نہ کرن. اور لوگوں میں ہاتھ جوڑ کے رب دا واسطہ دے کے کہندا جے اگر حرمت رسول نو سمجھ دے جے, حرمت رسول دا حیا کر دے جے, اپنے دلاں دے اندر نرمی پیدا کرو, اپنے دلاں دے اندر رحم پیدا کرو, اپنے دلاں دے اندر پیار پیدا کرو. کادا تو نبی پاک دا عاشق ہے, کادا تو نبی پاک دا محب ہے. سکی بھین نو کیوں نہیں بلاندا؟ آندا جی میں کو اپنے منڈے لی رشتہ منگیا سی, انہیں رشتہ نہیں دیتا, ایدہ میرا مرن جین مکا. پرانو کیوں نہیں بلاندا؟ آندا میں رشتہ منگیا سی, انہیں رشتہ نہیں دیتا. گل گل تے کہنا میرا تیرا مرن جین مکا, گل گل تے کہنا تیری میری خوشی ٹوٹی. اور لوگوں میں اللہ دا واسطہ دے کے کہندا جے قطع رحمی نہ کریا کرو, قطع تعلقی نہ کریا کرو. اتنا نو بڑا سنگ دل انسان کون ہو سکدا ہے جڑا بھین نو موڈ وکھائے, ماں نو موڈ وکھائے, باپ نو رلائے, بھین نو رلائے, بیوی نو لڑائے. ویسے میرا دل بڑا جلدا ہے, داڑھی بھی سنت دے مطابق ہے, شلوار بھی ٹخنیاں تو اوپر ہے, نماز بھی مسیتے جا کے پڑھدا ہے, لیکن یہ خاندانی زندگی گھریلو زندگی جیڑی ہے نا یہ درندیاں نالوں زیادہ بدتر ہو گئی ہے. یہ بچیاں نو بھی گاڑاں, بیوی نو بھی گاڑاں. اور لوگوں اگر پیغمبر نال پیار کر دے جے رحم دل انسان بن جاؤ, معاف کرنے والے انسان بن جاؤ. نبی کل کائنات امام الانبیاء جناب محمد لگتا ناراض ہو گئے ہو, درود تے پڑھو نا جناب محمد. پھر بولو سارے, بولو سارے, بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولے کہ صحابی آئے دے. صحابی آ کے کہنے لگے اللہ دے نبی علیہ السلام جی میں بڑا رحم دل انسان ہاں, میرا دل بڑا نرم ہے, میرا دل بڑا نرم ہے. توجہ توجہ. نبی علیہ السلام جی میں تے کدی کسے جانور تے بھی ظلم نہیں کردا. جدوں میں بکری نو ذبح کرنا انی لا اصبح الشاۃ فارحمها, اللہ دے پیغمبر جدوں میں بکری نو ذبح کرنا تے میں بکری تے بھی رحم کرنا, چھری نو تیز کر کے رکھنا. اللہ دے نبی علیہ السلام جی چھری او دے کولوں چھپا کے رکھنا, بڑے آرام نہ میں بکری نو زمین تے بچھاڑنا. اللہ دے نبی میں تے بکری تے بھی ظلم نہیں کردا, بڑا رحم دل انسان آ. اللہ کو مینوں بھی اجر عطا کرے گا, کو اللہ میرے نال بھی پیار کرے گا, کو اللہ میرے نال بھی آسانی کرے گا. حرمت رسول سننے والوں, میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سن کے فرمایا میرے صحابی
تو زمین تے بکری تے رحم کرنا ہے، عرشے بری تے اللہ تیرے لئی بخشش دے اپنے سارے دروازے ہی کھول دیندے نے۔ سانو تے بکریاں تے رحم کرن دا حکم ہے۔ سکیاں بھیڑاں پیار تو محروم ہو گئیاں، سکا باپ منہ چک کے ویندا رہندا ہے، بدماشی کرنا ہے بڈھے باپ دے نال، مرضی نہ گھر آنا ہے تے مرضی نو جانا ہے، ساری ساری رات تیری ماں سکون اندر نہیں ہوندی، تیرا باپ سکون اندر نہیں ہوندا، ظالما سنگ دلا تینوں کدی خیر نہیں ہو پینی جے تیری وجہ تو بڈھا باپ روندا ہے، تیری وجہ تو بڈھی ماں روندی ہے، تیرے ظلم دی وجہ تو جے تیری بیوی روندی ہے، تیرے ظلم دی وجہ تو جے تیری بہن روندی ہے۔ لوگو جے میں مشرک دا نبی پاک نہ کوئی تعلق نہیں جے، سنگ دل دا نبی، تانوں روایت نہیں یاد صحیح مسلم اندر نبی علیہ السلام نے کی فرمایا؟ فرمایا بنی اسرائیل دی ایک عبادت گزار عورت ہے، ایک بلی دی وجہ تو اللہ پاک نے انہوں جہنم دے اندر سٹ دیتا ہے، بلی دی وجہ تو جہنم رسید کر دیتا ہے۔ پوچھیا اللہ دے نبی ایک بلی دی وجہ تو عبادت گزار عورت جہنم اندر کیوں گئی؟ ایک درندے دی وجہ تو عورت عبادت گزار جہنم اندر کیوں گئی؟ جیڑی وجہ حدیث نبی پاک نے بیان کیتی ہے سن لو۔ نبی پاک نے فرمایا نے بلی تے ظلم کیتا ہے، انہوں بن دیتا سی تے انہوں پانی نہیں سی پلایا، انہوں کھانا نہیں سی دیتا، بلک بلک کے بلی مر گئی تے اللہ پاک دا غصہ اس عورت ڈگ پیا تے اللہ پاک نے جہنم رسید کر دیتا ہے۔ جے بلی تے ظلم کریے تے جہنم ہے، تے جے کسی دی بیٹی نو اب گھر لے آئیے ویاہ کے تے اس بہو نو اس نو نو جے تانے مار مار کے او دیاں خوشیاں دا قتل کریے، پھر دسو اللہ کے میں راضی تے اللہ دے پیغمبر کے میں راضی؟ لوگو ایک رحم دل انسان بن جاؤ، لوگو پیارے دل دے مالک بن جاؤ۔ نبی پاک نے کی فرمایا ہے؟ آقا فرماندے نے میں رات نو اپنا دل صاف کر کے سونا، دل نو اپنے دل نو صاف کر کے میں اپنے صحابہ نہ معاملے کرنا۔ بڑی یار عجیب گل ہے، دل کباڑ خانہ بن گیا ہے، دل شیطانی گودام بن گیا ہے، 15 سال پرانی گل بھی اپنی دل چوں نہیں کڑدا، 15 سال دیاں پرانیاں گلاں لے کے تانزنی کرنا رشتہ داراں تے دوستاں تے جماعتیاں تے۔ یاد رکھو میرے پیارے بھائیو، جے میں عقیدہ توحید دی اہمیت ہے، اے دے نال نال نبی پاک گلیاں چ کام کراؤن نہیں سن آئے، گلیاں چ جھنڈیاں لوان نہیں سن آئے، نبی پاک تے دلاں نو نرم بنان آئے سن، نبی پاک تے دلاں دا تزکیہ کرن واسطے آئے سن۔ جے تو اج بھی سنگ دے لینا تے پھر اپنی آخرت دی فکر کر لے، جے اج بھی تو سنگ دے لینا چھوٹی چھوٹی گل تو قطع تعلقی کرنا ہے۔ لو جی میں ایک دعا کرنا، ذرا تڑپ کے آمین کہو ہاں۔ اللہ سونیا ساڈے دلاں نو نرم کر دے، سارے نہ بولیو کتے ہو نہ جان، اللہ ساڈے دلاں نو نرم کر دے، اللہ ساڈے دلاں نو نرم کر دے۔ ماشاءاللہ دل پہلے ہی نرم نے، لیکن میرے ویریو اگر کوئی بندہ معافی منگن تو اڑے بوئے تے آ جائے نا تے متھے وٹ نہ پایا کرو، معاف کر دینا عزت دی گل جے، معافی مانگ لینا عزت دی گل جے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے مینوں اس اللہ دی قسم ہے جے ہاتھ دے اندر میری جان ہے، معافی منگن نال تے معافی دین نال میرے امتی دی عزت اندر کمی آ ہی نہیں سکتی۔ معاف کرو گے، معافی منگو گے، اللہ عزت اندر اضافہ کرے گا۔ احباب گرامی ایک ادھر جھڑا پیغام میں دینا چاہنا، جڑا درد میں تواڈے سامنے بیان کرنا چاہنا، اللہ جاندا جے دنیا داراں دی کی گل کراں، جواریاں شرابیاں دی کی گل کراں، ایتھے دینداراں دے دل نے سخت ہو گئے نے، استغفر اللہ الیاذ باللہ، استغفر اللہ الیاذ باللہ۔ لیکن آئیے جڑا میں سیرت دا تیسرا پہلو بیان کرنا چاہنا، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ عقیدہ تو ادھر بنے دیتا ہے نا، رحم دل انسان بن جا، اللہ تیری کدی کنڈ نہیں لگن دے گا۔ ساری نحوست سنگ دلی دی وجہ تو، ساری نحوست بے رحم ہون دی وجہ تو ہے۔ جدو تو رب دے بندیاں تے رحم نہیں کردا، جدو تو اپنے رشتہ داراں تے رحم نہیں کردا، ادو اللہ بھی تیرے لیے رحمت تے برکت دے دروازے بند کردا ہے۔ آئیے جڑی میں تیسری بات کرنی چاہنا، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ حرمت رسول سننے والوں عقیدہ توحید قبول کرو، جے نبی علیہ السلام دی حرمت نو جان دے ہو، حرمت رسول سننے والوں اپنے دلاں نو نرم کرو جے حرمت رسول نو سمجھ دے ہو۔ آئیے جڑی میں تیسری گل سمجھانی چاہنا،
जे नबी पाक नाल प्यार करदे हो ते गरीब मुसलमान नाल भी प्यार करया करो, गरीब मुसलमान दा भी एहतराम करया करो, बाकरदार गरीब मुसलमान दा भी हया करया करो, बाकरदार गरीब मुसलमान दी भी इज्जत करया करो। यारो कादा नबी पाक दा आशिक है, कादा नबी पाक दा मुहिब है। दीन नूं उहने की बदले है? जेड़ा इज्जत करदा है गड्डी वेख के, इज्जत करदा है ओहदा वेख के, इज्जत करदा है दुनिया दे पैसे वेख के, दुनियादारां दी खातर सारी सारी रात खलोता रहिना ते सारा सारा दिन इंतजार करदा रहिना ते जेड़ा इज्जत वाला, किरदार वाला, शरीयत वाला, दाढ़ी वाला, नमाज वाला, मस्जिद वाला, ओहदे नाल तू सीधे मुंह सलाम भी नहीं लैंदा, ओनू तू अपने गले भी नहीं लगांदा, बीमार हो जाए ते तिमार थारी भी नहीं करदा। वजह है वे एदी थाने सलाम दुआ नहीं, वजह है वे को कोठी नहीं, वजह है वे को पैसा नहीं, वजह है वे को ओहदा नहीं। और लोगो जे तुहाडे दिल अंदर पैगंबर दी हुरमत दी एक रत्ती भी मौजूद है ते जेड़ा बंदा दीनदार ते बाकिरदार है ना, ओहदे नाल अल्लाह वास्ते प्यार करया करो, ओहदा अल्लाह वास्ते हया करया करो। साडी जिंदगी दी नहूसत दी एक सब तो बड़ी वजह है असी मुंह मलाजे दा एहतराम करने आ, अल्लाह वास्ते किसी दा हया नहीं करदे। गरीब बंदे दी कोई बात सुनन नूं तैयार नहीं, गरीब बंदे दी कोई तिमारदारी करने वास्ते तैयार नहीं। यार सानू पैगंबर दा एक किरदार भुल गया। मैं मिशकात ते बुखारी चो एक रवायत पढ़ के सुनानी चाहना। मेरे और तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दौर दे अंदर एक काले रंग दी हबशुन औरत मस्जिद नबवी च झाड़ू फेरदी सी। की औकात है दसो, की हैसियत है झाड़ू फेरन वाली औरत दी। लेकिन अचानक औरत बीमार हुई ते अचानक ही फौत हो गई। नबी अलैहिस्सलाम दे सहाबा ने रातों रात ओदा जनाजा पढ़ाया ते ओनू दफना दिता है। चंद दिन गुजरे ते नबी अलैहिस्सलाम नू औरत नजर नहीं आई। ओ हुरमते रसूल सुनने वाले हो, वेख लो नबी पाक दी गरीबां ते किड्डी गहरी नजर है। औरत नजर नहीं आई ते नबी अलैहिस्सलाम ने सहाबा नू पूछया, सहाबा औरत नजर नहीं आ रही। नबी अलैहिस्सलाम दे सहाबा कहंदे ने अल्लाह दे नबी रात नू फौत हुई है ते असीं दफना दिता है। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की फरमाया? आपने नहीं फरमाया अच्छा फिर अल्लाह दा हुक्म, अल्लाह ओदी बख्शिश करे, अच्छा फिर अल्लाह ओदी आखिरत बेहतर करे। हुरमते रसूल सुनने वालों, तकरीबन 14 सदियां पहले नबी अलैहिस्सलाम ने एक जुमला बोलिया, अज भी मैं ओदी मिठास महसूस करना, अज भी मैं ओदी लज्जत महसूस करना। तो नबी पाक ने की फरमाया? आपने फरमाया दुल्लोनी अला कब्रिहा, मेरे सहाबा मैनू उस औरत की कबर ते लै चलो। औरत वेख लो झाड़ू फेर दी जे मस्जिद दे अंदर। फरमाया मैनू ओदी कबर ते लै चलो। ते नबी अलैहिस्सलाम कबर ते टुर गए ते कबर ते जाके नबी पाक ने सिर्फ हाथ चुक के दुआ नहीं की, बल्कि अल्लाह अकबर कह के नबी अलैहिस्सलाम ने ओदी कबर ते दोबारा नमाज जनाजा पढ़ाया। सहाबा ने पिछे हो के नमाज जनाजा पढ़िया। लोगो जे चाहते हो अल्लाह तुहाडियां नस्लां दी खैर करे, पता नहीं जिंदगी वफा करे ना करे, फिर मैं आवा ना आवा। एक मैं तालिब इल्म दी गल याद रखिया जे, किसी बंदे नूं इस वजह तो बेइज्जत ना करे जे कि इहदे कोल पैसा नहीं, इस वजह तो बेइज्जत ना करे जे इहदी किहड़ी कोई दुनियादारी है, इहदे को किहड़ा कोई दुनिया दा पैसा रुपया है। गरीब लोगों ना अल्लाह वास्ते प्यार करिया कर, गरीब लोगों ना अल्लाह वास्ते मुहब्बत करिया कर। बीमार हो जान ते तीमारदारी करिया कर, परेशान हो जान ते उन्हां दा दुख वंडिया कर, फौत हो जान ते उन्हां दे जनाजे पढ़िया कर। तुहानूं ये वाक़ियात क्यों भुल जांदे ने? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी गालबन हजरत उमर दे बारे में पढ़िया है। इंज अपने तखत ते अपनी मजलिस तशरीफ फरमा हुंदे, दूरों जो सैयदना बिलाल आउंदे, हबशी बिलाल, ते हजरत उमर वेख के कहंदे जा सैयदना बिलाल, साडा सरदार बिलाल आ गया है, साडा सरदार बिलाल आ गया है। क्यों ये वाकया तुसी भुल जाते हो? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम वाले एक सहाबी हजरत अब्दुल्ला बिन उम्मे मक्तूम रज़ी अल्लाह तआला अन्हु लाठी टेकदे आ रहे ने। अखां तो नबीने ने नज़र नहीं आउंदा, पर दिल दीयां अखां बड़ियां रोशन ने। खुशबू तो ही पता लग जाता है कि अल्लाह के नबी किधर आ रहे ने ते किधर जा रहे ने। खुशबुआं आईयां ते लाठी टेकदे नबी अलैहिस्सलाम वल जा रहे ने। नबी अलैहिस्सलाम ने वेखिया मुंह चो नबी पाक ने कोई गल नहीं कही, कोई नबी पाक ने बोल नहीं बोलिया। सिर्फ गरीब सहाबी नूं वेख के मत्थे ते शिकन आया, सलवट आई है, तेवड़ी आई है, ते फौरन जिबरील आ गए ते अल्लाह पाक ने फरमाया अबसा व तवल्ला अन जाहुल अमा व मा युदरीका लअल्लहु यज़क्का।
میرے پیغمبر سارے قریش مکہ جہنم جان مینوں اس گل نہ غرض نہیں، پر عبداللہ بن مبارک نو ویکھ کے تواڈے متھے تے سلوٹ نہیں آنی چاہیے۔ غریب بندے نو ویکھ کے تبصرے کر دے ہو، اچھا جی وہ نہیں سندا تے اللہ بھی نہیں سندا، کسی دی غربت دا مذاق اڑاندے ہو جی، اللہ جی وہ نہیں سن رہا تے اللہ بھی تیرا محاسبہ نہیں کرے گا۔ یاد رکھو لوگو، پریشانیاں دی وجہ، مصیبتاں دی وجہ میں انہاں لوگاں نو رلدیاں ویکھیا ہے، میں انہاں لوگاں نو برباد ہوندیاں ویکھیا ہے جنہاں نے غریباں دی غربت دا مذاق اڑایا ہے، جنہاں نے ماڑے لوگاں دا مذاق اڑایا ہے تے انہاں نو قدر نہیں دتی اپنے دل دی اندر۔ یار کسے بندے واسطے اسمبلی دا دروازہ ایک دن پہلے کھلے نا تے آندھی ہو یار بڑی ایدی اپروچ ہے، بڑی ایدی عزت ہے، بڑا ایدہ وقار ہے۔ ایک دن پہلے جدلی اسمبلی دا دروازہ کھلے ادھلے تے آنا بڑی ایدی اپروچ ہے تے تینوں نبی پاک دی صحیح حدیث یاد نہیں؟ نبی پاک نے فرمایا غریب مسلمان کل قیامت والے دن امیر مسلمانہ تو 500 سال پہلے اللہ دی جنت دے مہمان بن جان گے۔ انہاں کو بد دعاواں نہ لیا کر، غریب دا گریبان ایک منٹ تو پہلے پھڑنا ہے، نسلاں تک دے انہوں تانے مارنا ہے تے او پھر جدو تیرے لی چوڑی چوکے بد دعا کر دائی آ تیری زندگی دی بربادی دی وجہ ہے۔ لوگو میں نبی علیہ السلام دی سیرت دے 3 پہلو دوانوں سنائے نے، جے سونے نبی نال پیار کر دے ہو شرک دے کوڑو بچ جاؤ، جے سونے نبی نال پیار کر دے ہو سنگ دلی تو بچ جاؤ، جے سونے نبی نال پیار کر دے ہو تے پھر غریب مسلمان دا حیا کرو۔ غریب مسلمان یار اے دے کافراں والی سوچ ہے گڈیاں ویکھ کے سلام کرنا، اے تے کافراں والی سوچ ہے پیسہ ویکھ کے سلوٹ کرنا، اے تے کافراں والی سوچ ہے عہدہ ویکھ کے سلام کرنا۔ انہاں نہ بھی پیار کر، انہاں دا بھی حیا کر، لیکن یہ مطلب ہے نہیں کہ تو مسجد نمازی دی بے قدری کرے، انہوں تو ذلیل کرے، انہوں تو زچ کرے۔ تو انہوں نبی پاک دی اے سیرت یاد نہیں؟ نبی پاک نے فرمایا کائنات دا سب نالوں گندا ولیمہ ہوئے جس ولیمے دے اندر غریب مسلمان نو دعوت نہ دیتی جائے۔ پیغمبر فرمانے نے سب نالوں بدتر ولیمہ ہے جدوں اپنے بیٹے دی شادی کرنا ہے، پانجے دی شادی کرنا ہے، پتیجے بھرا دی شادی کرنا ہے تے مسجد دی پہلی صاحب دے نمازی ویکھیا کر، انہاں نو 2 دفعہ کارڈ کلیا کر تے 38 دفعہ فون کر کے کیا کر لازمی آیا جے۔ انہاں دی اللہ کدی نہیں جے کڈ لگن دیندا جڑا غریب مسلماناں نال پیار کرے، محتاج مسلماناں نال پیار کرے، کم حیثیت دے مسلماناں نال پیار کرے۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیر۔ میں اللہ دے حضور دعا کرنا، محبت نہ آمین کہنا، اللہ سونیا عقیدہ توحید تے زندہ رکھیں تے عقیدہ توحید تے موت نصیب فرما۔ سارے بولو نبی پاک نے فرمایا مسافر دی دعا اللہ رد نہیں کردا، قبولیت دی کڑی ہے۔ اللہ عقیدہ توحید تے زندہ رکھیں تے وضو دی حالت اندر جدو موت آئے ساڑی زبان تے لا الہ الا اللہ جاری فرما دے۔ اللہ ساڑے دل دیاں سختیاں ختم فرما دے، اللہ ساڑے دل دیاں سختیاں نو نرمی اندر تبدیل فرما دے، رشتہ داران دے حق اندر سانو نرم بنا دے، جماعتیاں دے حق اندر سانو نرم بنا دے۔ اختلاف کریا کر، سب کچھ کریا کر، لیکن کردار کشی نہ کریا کر۔ اور تیسری بات اللہ سانو غریب مسلمانہ دا احترام، پیار، وقار، عزت اور اللہ محبت نصیب فرمائے۔ ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق، مسلک اہل حدیث حضرت مولانا سیف اللہ خالد ملتانی صاحب۔ قوت عشق سے ہر پست کو بالا کر دے، دہر میں اسم محمد سے اجالا کر دے۔ حرمت رسول دیگر فرائض کے عنوان پر
عالمانہ فاضلانہ خطاب محقق العصر